الرحمن الرحیم۔ ایہہ تہاڈا وڈا پن ہے، ایہہ محبت ہے تہاڈی۔ تعمیل کرساں۔ سب توں پہلے میں مبارکباد دیساں رضوان کامل صاحب نوں، انہاں دی کتاب ہجراں دی زنجیر تے میں، اللہ پاک انہاں نوں ہور بخت لائے، اللہ انہاں دے ادراک وچ اضافہ فرمائے۔ میں اپنی حاضری دا آغاز اک شعر توں کرساں کہ ہے قائم مثال امامت دی، جیویں فرض حسین ادا کیتن۔ ہے قائم مثال امامت دی، جیویں فرض حسین ادا کیتن۔ ایہہ پاک کلام تے مسجد منبر دوئی وار حسین عطا کیتن۔ ایہہ پاک کلام تے مسجد منبر دوئی وار حسین عطا کیتن۔ الطاف نہ ویکھ انہاں وعدیاں نوں جیہڑے نال شبیر خدا کیتن۔ او خرچے گن اسلام اتے جیہڑے رل کے بھین بھرا کیتن۔ او خرچے گن اسلام اتے جیہڑے رل کے بھین بھرا کیتن۔ بھائی ہوراں حکم دتا ہے کہ ہے قائم مثال امامت دی، جیویں فرض حسین ادا کیتن۔ ایہہ پاک کلام تے مسجد منبر دوئی وار حسین عطا کیتن۔ الطاف نہ ویکھ انہاں وعدیاں نوں جیہڑے نال حسین خدا کیتن۔ او خرچے گن اسلام اتے جیہڑے رل کے بھین بھرا کیتن۔ اک ہور دوہڑا کہ ساڈی نبھ گئی اجڑیاں بیلیاں وچ، اساں وسدیاں باراں نہیں ڈٹھیاں۔ ساڈی نبھ گئی اجڑیاں بیلیاں وچ، اساں وسدیاں باراں نہیں ڈٹھیاں۔ ڈٹھے نیر الطاف ہن اکھیاں وچ، کجلے دیاں دھاراں نہیں ڈٹھیاں۔ دھرتی دے ہاں تے گدھ ویکھن۔ دھرتی دے ہاں تے گدھ ویکھن، کونجاں دیاں ڈاراں نہیں ڈٹھیاں۔ پت جھڑ دے موسم کھوری پئے، میرے دیس بہاراں نہیں۔ پت جھڑ دے موسم کھوری پئے، میرے دیس بہاراں نہیں ڈٹھیاں۔ کجھ جرم ساڈے اپنے ہی ہن، اساں اپنی کڈھ کے نہیں پیتی، ساری عمر ادھار دی چس لئی۔ اساں اپنی کڈھ کے نہیں پیتی، ساری عمر ادھار دی چس لئی اے۔ ڈھڈ بنھ کے روزہ نہیں رکھیا، اساں صرف افطار دی چس لئی۔ اساں اپنی کڈھ کے نہیں پیتی۔ جی بڑی محبت جی، مہربانی جی، تہاڈیاں محبتاں جی۔ اساں اپنی کڈھ کے نہیں پیتی، ساری عمر ادھار دی چس لئی اے۔ ڈھڈ بنھ کے روزہ نہیں رکھیا، اساں صرف افطار دی چس لئی اے۔ ودا ہر کوئی سر دی خیر منگے، اتھے کہیں دستار دی چس لئی اے۔ الطاف خزاں دے ڈر کھا گئے، اساں کدن بہار دی چس لئی اے۔ الطاف خزاں دے ڈر کھا گئے، اساں کدن بہار دی چس لئی اے۔ اک ہور دوہڑا۔ الطاف جہان توں رب جانے، کدے وگ گئے لوگ مثالی۔ الطاف جہان توں رب جانے، کدے وگ گئے لوگ مثالی۔ تاثیر نسل تے شجرے دی پئی گھٹدی اے سال پسالی۔ تاثیر نسل تے شجرے دی پئی گھٹدی اے سال پسالی۔ کئی فرد غریب رعایا دے لج سنگت دی رکھدن پالی۔ بندے کئی کئی چنگیاں نسلاں دے میں ویکھن ظرف توں خالی۔ بندے کئی کئی، مہربانی جی، محبت جی، بڑی مہربانی۔ کئی فرد غریب رعایا دے لج سنگت دی رکھدن پالی۔ کئی تانیوں پیٹیوں ریشم وی میں ویکھن ظرف توں خالی۔ کئی مر کے قوم دا ناں کڈھدن، کئی جمدن بوڑن کان۔ کئی مر کے قوم دا ناں کڈھدن، کئی جمدن بوڑن کان۔ کئی قوم دا بخت الطاف ہوندن، نالے جوہ دا بھرم سنان۔ سارے دھاڑ دے موہری نہیں ہوندے، بے شک تاریخ چا چھان اے۔ کوئی ہک ادھ جمدا اے نسل دے وچ، جتھے کرن شریک وی مان۔ بڑی اک منٹ جی، اک منٹ، اک منٹ جی۔ گستاخی معاف۔ جی، جی۔ ہتھ بنھ کے آہنے آں، اک پوری شام ہووے تے بروانہ صاحب ہون۔ جی، بس، پوری شام تے بروانہ صاحب۔ بروانہ صاحب، زیادتی ہے محفل نال، رات دے 12، پوری شام تے بروانہ صاحب۔ بڑی محبت جی، بڑی محبت۔ بناؤ جی راج صاحب۔ جی، بڑی محبت، بڑی محبت جی، بڑی محبت۔ مہربانی جی۔ میرے بھائی ساجد لڑکا صاحب، انہاں اک شعر دا حکم دتا ہے، میں انہاں دے حکم دی تعمیل کردا پیاں کہ کردار دی فصل دا کݨ گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ کردار دی فصل دا کݨ گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ کئی لیکھ دی پیہ اچ رگڑے گئے، کئی جان کے کڈھ گئے چٹیاں۔ الطاف رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ الطاف رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ اک ہور اسے فولڈر چوں دوہڑا۔ الطاف کسے مسما چھوڑی، یا انج آکھاں بئی کسے بلدی پئی مسما چھوڑی، کسے بال کے اپنی اگ سیکی۔ کسے بلدی پئی مسما چھوڑی، کسے بال کے اپنی اگ سیکی۔ کسے سیکی نال بھراواں دے، کسے بہہ کے آپ الگ سیکی۔ کسے ہاں دے سیک تے جھٹ دھکیا، کسے ساڑ کے اپنی پگ سیکی۔ کوئی اپنے جوگی بال نہ سکیا، کسے انج بالی سارے جگ سیکی۔ کوئی اپنے جوگی بال نہ سگیا۔ کسے انج بالی سارے جگ سیکی۔ مہربانی، محبتاں جناب، بڑیاں محبتاں جی۔ رانا صاحب، تسی تھلے ہو۔ مہربانیاں، محبتاں جی، بڑی مہربانی۔ چٹھہ صاحب، مہربانی، محبتاں۔ بس رب الطاف چا بھرم بنایا اے، اسی کدے کوئی غالب میر آئے۔ بس رب الطاف چا بھرم بنایا اے، اسی کدے کوئی غالب میر آئے۔ ساڈا وسدیاں نال وسیرا نہیں، اسی اجڑیاں دی جاگیر آئے۔ جنہاں ونڈیا اے فیض تے دسیا نہیں، اسی او گمنام فقیر آئے۔ ہک توں نہیں منیا کی فرق اے، اسی ساہ جئے ملک دے پیر آئے۔ ہک توں نہیں منیا کی فرق اے۔ مہربانی، مہربانی جی، محبتاں۔ ہک توں نہیں منیا کی فرق اے، اسی ساہ جئے ملک دے پیر آئے۔ ساڈی قدر الطاف جہان کوں پچھ، تیرے شہر دے وچ گمنام آئے۔ اسی ملک دے خاص پرانے ہائیں، تیری واسطے بے شک عام آئے۔ دل باغی دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام آئے۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسی آپ بڑے بدنام آئے۔ دل باغی دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام آئے۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسی آپ بڑے بدنام آئے۔ مہربانی جی، محبت۔ واہ، واہ، واہ۔ شالا رب زر مال دے ڈھگ دیوی۔ شالا رب زر مال دے ڈھگ دیوی، کدی یار نہ ویکھیں تھوڑاں۔ کسے لالچ مگر نہ کیتیاں کر الطاف دے نال اجوڑاں۔ ساڈا اجن بازار اچ بھا لگدا اے، ہن رب دے فضل کروڑاں۔ سانوں ویچ جے ویچیاں ہو جاون، توں ٹھگ دیاں پوریاں لوڑاں۔ ساڈا اجن بازار اچ بھا لگدا اے، ہن رب دے فضل کروڑاں۔ سانوں ویچ جے ویچیاں ہو جاون، توں ٹھگ دیاں پوریاں لوڑاں۔ پانی ہے، پانی۔ میرا رب الطاف ہے قادر مطلق، جیہڑا نیک ستارے دے چھڈدا اے، کدی پیر تے لیکھا کر لیندا اے، کدی حشر دے کارے دے چھڈدا اے۔ زر مال زمین تے بنگلیاں دے بھاویں ترکے سارے دے چھڈدا اے۔ بنے کھیڈ جدن سرداری دی، اداں پتر نقارے دے چھڈدا اے۔ جی، بڑی۔ دوبارہ، دوبارہ، جی، دوبارہ پڑھ، دوبارہ پڑھ۔ واہ، واہ۔ بڑی محبت۔ میرا رب الطاف قادر مطلق، جیہڑا نیک ستارے دے چھڈدا اے، کدی پیر تے لیکھا کر لیندا اے، کدی حشر دے کارے دے چھڈدا اے۔ زر مال زمین تے بنگلیاں دے بھاویں ترکے سارے دے چھڈدا اے۔ بنے کھیڈ جدن سرداری دی، اداں پتر نقارے دے چھڈدا اے۔ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مزاج دا جوڑ ہا۔ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مزاج دا جوڑ آ، تگے مر کے سفر دی آدھی تائیں، جنہاں سن اپڑاونا توڑ آ۔ الطاف اتھے آن کے پھوٹے پئے، جتھے ساجھ دا نازک موڑ آ۔ او سنگ نکھڑے جنہاں سجناں دی میری ڈھلدی عمر نوں لوڑ آ۔ او سنگ نکھڑے جنہاں سجناں دی میری ڈھلدی عمر نوں لوڑ آ۔ اسے فولڈر چوں کہ زندگی دے سفر دراز دے وچ میرے کئی دلدار کھڑی گئے۔ زندگی دے سفر دراز دے وچ میرے کئی دلدار کھڑی گئے۔ کئی نور کھڑی گئے اکھیاں دے، کئی گل دے ہار کھڑی گئے۔ کھڑے کئی الطاف اس ارلی من تے، کئی اپڑ کے پار کھڑی گئے۔ کئی سال پسالی مل پوندن، کئی سجن ہنجار کھڑی گئے۔ کئی سال پسالی مل پوندن۔ میں تاں مل، بڑی محبت۔ چٹھہ صاحب، مہربانی۔ بندے پتہ نہیں نکھڑ کے سجناں توں کیویں لیندن سال گزار۔ بندے پتہ نہیں نکھڑ کے سجناں توں کیویں لیندن سال گزار۔ ساڈے کان او دینہہ منحوس ہوندا اے جداں ہووے نہیں دیدار۔ کدی میں ونج ملنا سجناں نوں، کدی بٹ لگدن سرکار۔ شالا مڑ وی سنگت دے گلشن وچ انجے رہے الطاف بہار۔ مہربانی محبتاں جی۔ کدی یار مذاق اچ پھٹن دی گل ہو پوے آ اجڑ گیاں توں، انہاں فوراً رس کے سر چا لینا مجبور انسان دی بانہہ۔ ہک چھل ہنجواں دی باہر آ پونی اکھیاں دے پاک چنہاں توں۔ پھٹ گئے آخر الطاف جنہاں نوں ہائی نفرت پھٹن دے ناں توں۔ پھٹ گئے آخر۔ جی، کدی یار مذاق اچ پھٹن دی گل ہو پوے آ اجڑ گیاں توں، انہاں فوراً رس کے سر چا لینا مجبور انسان دی بانہہ توں۔ ہک چھل ہنجواں دی باہر آ پونی اکھیاں دے پاک چنہاں توں۔ پھٹ گئے آخر الطاف جنہاں نوں ہائی نفرت پھٹن دے ناں توں۔ کوئی کرو آ فیصلہ زندگی دا، بن قیس دیوانی گئے ہو۔ کوئی کرو آ فیصلہ زندگی دا، بن قیس دیوانی گئے ہو۔ تساں دل نوں آسرے لاونا ہا، کر دل ارمانی گئے ہو۔ دکھ ونڈنے ہائے مجبوراں دے، ہتھوں دے پریشانی گئے ہو۔ الطاف پیار دا بھل کر کے میری نگل جوانی گئے ہو۔ الطاف پیار دا بھل کر کے میری نگل جوانی گئے ہو۔ بڑی محبت دی مہربانی۔ تے اک ہور دوہڑا جی۔ میں اج اپنا ریکارڈ تروڑی کھڑا۔ میں اتنے 43 سال ہو گیا سٹیجاں تے مشاعرے پڑھدیاں، اتنے شعر میں اج تائیں نہیں سنے۔ ایہہ حافظ آباد والیاں دی محبت اے، ایہہ تہاڈی محبت۔ ہاں، معراج والا شعر پڑھیا جے۔ ہاں۔ تے استاد نا چوتھا شعر کدی نہ پڑھیا۔ او معراج والا شعر۔ تہاڈیاں محبتاں نیں، تہاڈیاں محبتاں نیں، تہاڈیاں محبتاں۔ تہاڈیاں محبتاں جناب، تہاڈیاں محبتاں۔ اک ہور دوہڑا، کجھ مشورے ہن کہ جتھے جی جی کر کے جیونا ہووے، نہ سنگ سردار بنائیے۔ جتھے جی جی کر کے جیونا ہووے، نہ سنگ سردار بنائیے۔ الطاف اوقات مطابق ہوون، جیہڑے لگدے چار بنائیے۔ جیہڑے گل گل تے پئے گل جاون، نہ گل دے ہار بنائیے۔ ہووے حوصلہ پھاٹاں جھاگن دا، تاں سنگ پار بنائیے۔ ہووے حوصلہ پھاٹاں جھاگن دا۔ میں تعمیل کرنا۔ مہربانی جٹھہ صاحب، بڑی محبت۔ جتھے جی جی کر کے جیونا ہووے، نہ سنگ سردار بنائیے۔ الطاف اوقات مطابق ہوون، جیہڑے لگدے چار بنائیے۔ جیہڑے گل گل تے پئے گل جاون، نہ گل دے ہار بنائیے۔ ہووے حوصلہ پھاٹاں جھاگن دا، تاں سنگ پار بنائیے۔ میری زندگی ہجر دے بنیے دی گئی بن کملی قرضین۔ میری زندگی ہجر دے بنیے دی گئی بن کملی قرضین۔ جنہاں کان زمانہ چھوڑیا ہا، کدی آئے نہیں خبراں لین۔ الطاف اے اودھر سجناں دی، کئی او بے نسلی ڈین اے، جیہڑی ساہ پی ویندی اے بندیاں دے، اتوں کرن نہ دیندی وین۔ الطاف اے اودھر سجناں دی، کئی او بے نسلی ڈین اے، جیہڑی ساہ پی ویندی اے بندیاں دے، اتوں کرن نہ دیندی وین۔ ساجد بھائی دا حکم آ گیا اک شعر دا کہ اساں عقل توں اوڈھر دل دیاں منیاں۔ اساں عقل توں اوڈھر دل دیاں منیاں، گئے سانگے بن جذبات اچ۔ نویں نو دے نیت دے ستھرے رہے، پچھے لبھدے گئے گل بات اچ۔ اتوں اپنی قدر گھٹا چھوڑی، اساں نت نت دی ملاقات اچ۔ الطاف بازاری بندیاں نوں کجھ رکھنا ہا اوقات اچ۔ الطاف بازاری بندیاں نوں کجھ رکھنا ہا اوقات اچ۔ سجناں توں پھٹ کے ہسڑاں دی اگ نال گزارا اوکھا۔ سجناں توں پھٹ کے ہسڑاں دی اگ نال گزارا اوکھا ہے۔ جگ مہنیاں نال اڈا دیندا ہے، جگ نال گزارا اوکھا ہے۔ الطاف ہووے نسلی ہک بیلی، وگ نال گزارا اوکھا ہے۔ لجپال دا روسا ہی چس دیندا ہے، ٹھگ نال گزارا اوکھا ہے۔ میں جناب، سجناں توں پھٹ کے ہسڑاں دی اگ نال گزارا اوکھا ہے۔ جگ مہنیاں نال اڈا دیندا ہے، جگ نال گزارا اوکھا ہے۔ الطاف ہووے نسلی ہک بیلی، وگ نال گزارا اوکھا اے۔ لجپال دا روسا ای چس دیندا اے، ٹھگ نال گزارا اوکھا اے۔ پتہ اجن پرانیاں قدراں دا، میں پچھنا روز جہاں توں۔ پتہ اجن پرانیاں قدراں دا، میں پچھنا روز جہاں توں۔ کدے راٹھ کھڑی گئے راوی دے، کدے لد گئے پیار چناں توں۔ بندے کیوں ڈردن اس دور دے وچ الطاف سنگت دے ناں توں؟ کدے نسل مری گئی بیلیاں دی، جنہاں وارے سر سجناں توں۔ کدے نسل مری گئی بیلیاں دی، جنہاں وارے سر سجناں توں۔ پتہ اجن پرانیاں قدراں دا، میں پچھنا روز جہاں توں۔ کدے راٹھ کھڑی گئے راوی دے، کدے لد گئے پیار چناں توں۔ بندے کیوں ڈردن اس دور دے وچ الطاف سنگت دے ناں توں؟ کدے نسل مری گئی بیلیاں دی، جنہاں وارے سر سجناں توں۔ آخری دوہڑا جی اپنی طور تے۔ میں تھک مہربانی جی، میں ماضی دیاں، چٹھہ صاحب، ماضی دیاں یاداں تار چا کیتا اے مڑ اودھر دے دریا نوں۔ ماضی دیاں یاداں تار چا کیتا اے مڑ اودھر دے دریا نوں۔ اگے مسیں جیہا ذہن توں لاہیا ہا کسے کافر لاپرواہ۔ ماضی دیاں یاداں۔ مہربانی جی، بڑی محبت تے مہربانی۔ ماضی دیاں یاداں تار چا کیتا اے مڑ اودھر دے دریا نوں۔ اگے مسیں جیہا ذہن توں لاہیا ہا کسے کافر لاپرواہ نوں۔ الطاف ہن شوق لٹیون دے مڑ اج کل دل گمراہ نوں۔ الطاف ہن شوق لٹیون دے مڑ اج کل دل گمراہ نوں۔ میری دلی یاد کریندی اے مڑ پار دے نادر شاہ نوں۔ میری دلی یاد کریندی اے مڑ پار دے نادر شاہ نوں۔ میری دلی یاد کریندی اے مڑ پار دے نادر شاہ نوں۔ ہک ہور دوہڑا۔ اللہ رکھیا اے عشق دی سولی توں۔ اللہ رکھیا اے عشق دی سولی توں، مسیں یار بچایا گاٹا اے۔ اللہ رکھیا اے عشق دی سولی توں، مسیں یار بچایا گاٹا اے۔ کئی وار زلیخا جھٹ کیتن، ساڈا کئی واری چولا پاٹا اے۔ بڑی مہربانی۔ واہ جی واہ، واہ جی۔ اللہ رکھیا اے عشق دی سولی توں، مسیں یار بچایا گاٹا اے۔ کئی وار زلیخا جھٹ کیتن، ساڈا کئی واری چولا پاٹا اے۔ ہک ناں ہائی ہاں تے نقش ودا، اس ناں تے ماریا کاٹا اے۔ ڈھلی عمر اچ شوق محبتاں دے، الطاف کروڑ دا گھاٹا اے۔ ڈھلی عمر اچ شوق محبتاں دے، الطاف کروڑ دا گھاٹا اے۔ اسی اجڑی جھوک دے وسدے ہائیں، سانوں وسدیاں جائیں توں ڈر لگدا اے۔ اسی اجڑی جھوک دے وسدے ہائیں، سانوں وستیاں جائیں توں ڈر لگدا اے۔ نیویں اڈی اے پیک سواد آیا اے، ہن اچیاں لائیں توں ڈر لگدا اے۔ سر ہیٹھ چا دتی اے بانہہ اپنی، ہائے، ہائے، ہائے۔ ہن کہیں دیاں باہیں توں ڈر لگدا اے۔ سر ہیٹھ چا دتی اے بانہہ اپنی، ہن کہیں دیاں باہیں توں ڈر لگدا اے۔ گئے دور الطاف جوانی دے، ہن شوخ نگاہیں توں ڈر لگدا اے۔ ادبی طور تے آخری دوہڑا۔ نہیں، میرا بس۔ ہاں، نہیں، نہیں۔ کئی لوگ بازاری مال ہوندن، میں وکدے پئے جا جا ویکھن۔ کئی لوگ بازاری مال ہوندن، میں وکدے پئے جا جا ویکھن۔ گل اکثر نسلی بندیاں دے الطاف ضمیر دے بھا ویکھن۔ او کدی نہیں اپڑے منزل تے، جیہڑے پدھ ویکھن کدی راہ ویکھن۔ صاحب، روہنا صاحب۔ جنہاں کھوہ اچ حوصلہ رکھیا ہا، اوہے بعد اچ مصر دے شاہ ویکھن۔